میں اپنے معزز مہمان شاعر اسلام محترم جناب حافظ معاذ کوثر صاحب ان سے گزارش کروں گا کہ وہ مائک پر تشریف لائیں اور اللہ رب العالمین کی حمد و ثنا اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام کی نعت مبارک آپ کو سنائیں۔ اللہ ولو کنو بلان دے رواں گے، اللہ ولو کنو بلان دے رواں گے، توحیدیاں توحید سنا دے رواں گے۔ جو جو بندہ چاہتا ہے کہ ہم توحید پھیلاتے رہیں گے، مجھے کہنا نہ پڑے، محبت سے خود بخود ہی سبحان اللہ کی صدا بلند کرنی ہے۔ اللہ ولو کنو، اللہ ولو کنو بلان دے رواں گے، یہ نبیوں کا کام ہے اللہ کی طرف بلانا، ہمیں کوئی آر اور شرم نہیں ہے کہ ہم لوگوں کو اللہ کی طرف بلائیں۔ اللہ ولو کنو بلان دے رواں گے، توحیدیاں توحید سنا دے رواں گے۔ اللہ ولو کنو، اللہ ولو کنو بلان دے رواں گے، توحیدیاں توحید سنا دے رواں گے، توحیدیاں توحید سنا دے رواں گے۔ اللہ ولو کنو، اللہ ولو کنو بلان دے رواں گے، توحیدیاں توحید سنا دے رواں گے۔ اور انتہائی توجہ طلب جملہ، اللہ کل مشکلہ آسان کر دا، مہربانی اللہ مہربان کر دا، اللہ کل مشکلہ آسان کر دا، مہربانی اللہ مہربان کر دا، اللہ کل مشکلہ آسان کر دا، مہربانی اللہ مہربان کر دا، مہربانی اللہ مہربان کر دا۔ پیغام سارے جگ نو، پیغام سارے جگ نو سنا دے رواں گے، اللہ ول لوکاں نوں بلان دے رواں گے، اللہ ول لوکاں نوں بلان دے رواں گے، توحیدیاں توحید سنا دے رواں گے۔ اللہ ول لوکاں نوں بلان دے رواں گے، توحیدیاں توحید سنا دے رواں گے۔ ہر نبی لوکاں نوں توحید دسیے گے، جنت نو جان دی رسید دسیے۔ ہر نبی لوکاں نوں توحید دسیے گے، جنت نو جان دی، جنت نو جان دی رسید دسیے گے، جنت نو جان دی، جنت نو جان دی رسید دسیے گے۔ پلے ہوئے لوکاں نوں، پلے ہوئے لوکاں نوں سیدھے رستے پاندے رواں گے، اللہ ولو کنو بلان دے رواں گے، اللہ ولو کنو بلان دے رواں گے، توحیدیاں توحید سنا دے رواں گے۔ بڑا پیارا جملہ پیش کرنے جا رہا ہوں، محبت اور تڑپ سے سبحان اللہ کی صدا آنی چاہیے۔ عبادت کلے رب دی طریقہ نبی داغا، اسے وائے حسینہ سلیقہ نبی دا، عبادت کل رب دی، عبادت کل رب دی طریقہ نبی دا، اسے وائے حسینہ سلیقہ نبی دا، اسے وائے حسینہ سلیقہ نبی دا۔ پیغام اے قرآن دا، پیغام اے قرآن دا پہنچاندے رواں گے، اللہ ول، اللہ ول لوکاں نوں بلان دے رواں گے انشاءاللہ، اللہ ول لوکاں نوں بلان دے رواں گے انشاءاللہ۔ بول دے ایک دفعہ، اللہ ول لوکاں نوں بلان دے رواں گے، اللہ ول لوکاں نوں بلان دے رواں گے، توحیدیاں توحید سنا دے رواں گے، اللہ ول لوکاں نوں بلان دے رواں گے،
तौहीदियां तौहीदे सुनांदे रवांगे और दो ईदा उम्मत नू हुजूर दसियां गा अल्लाह ने जो दसियां जरूर दसियां गा अल्लाह ने जो दसियां जरूर दसियां गा दो ईदा उम्मत नू हुजूर दसियां गा अल्लाह ने जो दसियां अल्लाह ने जो दसियां जरूर दसियां अल्लाह ने जो दसियां जरूर दसियां मनाइया जीवे आकन मनाइया जीवे आकन मनांदे रवांगे मनाइया जीवे आकन मनाइया जीवे आकन मनांदे रवांगे अल्लाह वाले लोकां नू बुलांदे रवांगे अल्लाह वाल लोकां नू बुलांदे रवांगे गे तौहीदियां तौहीदे सुनांदे रवांगे गे अल्लाह वाल लोकां नू अल्लाह वाल लोकां नू बुलांदे रवांगे गे तौहीदियां तौहीदे सुनांदे रवांगे नाथ रसूल मकबूल सल्लम के बड़े खूबसूरत अशआर आप अहबाब की समातों के हवाले करना चाहता हूँ। मोहब्बत से समात कीजिए। आज के इस गए गुजरे दौर में हर बंदा चाहता है कि मेरा भला हो जाए मेरी खैर हो जाए। नुस्खा ये तालिब इल्म बताता है मोहब्बत से इस पर अमल करना आप अहबाब का काम है और मोहब्बत से सुभानअल्लाह बगैर कहे बगैर कोई जुबान नहीं रहनी चाहिए। जरा मोहब्बत से अपनी बिदारी का सबूत देना शायर कहता है अगर कोई अपना भला चाहता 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 है उसे चाहे जिसको खुदा चाहता है। ना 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 जिसको जुमले की समझ आई मोहब्बत से तड़प के जुबान को जुम्बश दे के हिला के सुभान अल्लाह की सदा आनी चाहिए। अगर कोई अपना भला चाहता है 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 उसे चाहे जिसको खुदा चाहता है उसे चाहे जिसको उसे चाहे जिसको खुदा चाहता है। और बड़ा तवज्जो तलब जुमला दुरूद उन पे भेजो सलाम उन पे भेजो दुरूद उन पे भेजो सलाम उन पे भेजो यही मोमिनों से खुदा चाहता है। दुरूद उन पे भेजो सलाम उन पे भेजो दुरूद उन पे भेजो सलाम उन पे भेजो यही मोमिनों से खुदा चाहता है यही मोमिनों से खुदा चाहता है। खुदा की रजा खुदा की रजा मुस्तफा चाहते हैं हाफिज साहब खुदा की रजा मुस्तफा चाहते हैं खुदा की रजा मुस्तफा चाहते हैं खुदा मुस्तफा की रजा चाहता है खुदा मुस्तफा की रजा चाहता है खुदा मुस्तफा की रजा चाहता है खुदा मुस्तफा की रजा चाहते हैं खुदा मुस्तफा की रजा चाहता है खुदा मुस्तफा की रजा चाहता है अगर कोई अपना भला चाहता है अगर कोई अपना भला चाहता है अगर कोई अपना भला चाहता है उसे चाहे जिसको खुदा चाहता है। खुदा ने है उनका खुदा ने है उनका सनाखा बनाया खुदा ने है उनका सनाखा बनाया मुआजुन से तू और क्या चाहता है
موازن سے تو اور کیا چاہتا ہے، اگر کوئی اپنا بھلا چاہتا ہے اسے چاہے جس کو خدا چاہتا ہے، اسے چاہے جس کو خدا چاہتا ہے۔ جی مکے مدینے جان نو دل کر دے، ذرا جنہ تا مدینے جان نو دل کر دے، ہتھاں نو بلند کر کے کہہ دو سبحان اللہ۔ یا اللہ جڑے لوگ حج کرن چلے گئے نے اللہ انہاں دے حج قبول فرما، اور یا اللہ جڑے ایتھے بہ کے ترس رہے نے اللہ انہاں نو اگلے سال مکے تے مدینے دی زیارتاں نصیب فرما۔ الحمدللہ میریاں فیس بک تے کسی نے نعتاں سنیا، انہوں نے مینوں عمرہ کروایا، میں دعا کردا جتنے آئے نے اللہ سارے نو مکے تے مدینے دیاں حاضریاں نصیب فرمائے۔ مدینے دی شان دا بڑا خوبصورت کلام شاعر کہندا ہے، دن ہووے یا ہووے رات مدینے دی، دن ہووے یا ہووے رات مدینے دی، وا سبحان اللہ کیا بات مدینے دی، دن ہووے یا ہووے رات مدینے دی، وا سبحان اللہ کیا بات مدینے دی، وا سبحان اللہ کیا بات مدینے دی۔ لندن تے گے لندن تے امریکہ کنیڈا کس کم دے گے، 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 ساڈے لئی تے ساڈے لئی تے تاڈے لئی تے تگڑی بات مدینے دی، جدے واسطے تگڑی او بولے دوجا نہ منہ کھولے، ساڈے لئی تے تاڈے لئی تے تگڑی بات مدینے دی، وا سبحان اللہ کیا بات مدینے دی، دن ہووے جی دن ہووے یا ہووے رات مدینے دی، وا سبحان اللہ کیا بات مدینے دی۔ اور انتہائی توجہ طلب جملہ محبت نہ خوبصورت جملہ پیش کرن لگا، اتنی ہی محبت نہ سبحان اللہ نی چاہیے، روز نو تک دے ویلے اکھیاں نو دل پوچھے آئے، روز نو تک دے ویلے اکھیاں نو دل پوچھے آئے، کی پوچھے، ایڈی سوہنی ایڈی، تڑپ جانا ایڈی سوہنی ایڈی پیاری، اللہ دی قسم اکھاں نال ویکھو گے تے پتہ لگے کڈی سونی ہے، ایڈی سوہنی ایڈی پیاری ہے کائنات مدینے دی، ایڈی سوہنی ایڈی پیاری جی، ایڈی سوہنی ایڈی پیاری ہے کائنات مدینے دی، وا سبحان اللہ کیا بات مدینے دی۔ کوئی کرتا جی بات شہر لاہور دیا، کوئی کرتا جی بات شہر قصور دیا، کوئی کرتا جی بات شہر لاہور دیا، کوئی کرتا جی بات شہر قصور دیا، لیکن ارباب ورگی خربا ورگی لکھا ورگی، اربا ورگی خربا ورگی ہے گل بات مدینے دی،
یار کی گو مدینے دے نام تے بولو یار، جتھے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ مدینے ویسے تا مرن دی دعا نہیں کرنی چاہی دی، اللہ تو موت نہیں منگنی چاہی دی، لیکن نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا مدینے دی موت منگیا کرو دعاواں وچ، ذرا محبت نال مدینے دی تڑپ انگر، کوئی ہی کرے دا جی پاتا شہر لاہور دیاں، کوئی ہی کرے دا جی پاتا شہر قصور دیاں گا، ارے باورگی کھر باورگی لکھاں برگی ہے گل بات مدینے دی، واہ کوئی ہی کر دا جی باتا شہر لاہور دیا گا، کوئی ہی کر دا جی باتا شہر قصور دیا گا، کوئی ہی کر دا جی کوئی ہی کر دا جی باتا شہر لاہور دیا گا، کوئی ہی کر دا جی پاتا شہر قصور دیا گا، ارے بابر گی ارے بابر، تڑپ کے ربانی صاحب آ گئے نے، ذرا اپنے ولولے تے جوش دا ثبوت دینا ہے، ارے بابر گی کھر بابر گی، ارے بابر گی کھر بابر گی ہے گل بات مدینے دی، واہ سبحان اللہ کیا بات مدینے دی گے، دن ہووے جی دن ہووے یا ہووے رات مدینے دی گے، واہ سبحان اللہ کیا بات مدینے دی گے، دن ہووے یا ہووے رات مدینے دی گے، واہ سبحان اللہ کیا بات مدینے دی، السلام علیکم ورحمۃ اللہ۔